محمدی سٹی سینٹر فتح گڑھ ایجنسی روڈ ویل پورہ سیالکوٹ۔ رابطہ محمد علی 030061337113، محمد عثمان 030061711415۔ علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمد للہ الحمد للہ نحمده ونستعینه ونستغفره ونؤمن به ونتوکل علیہ ونعوذ باللہ من شرور انفسنا ومن سیئات اعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له۔ پکا ایسا بند کر چکا۔ وأشهد أن محمدًا عبده ورسوله صلى الله عليه وسلم۔ أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار۔ أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم۔ يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون۔ يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء، واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا۔
يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي واجعل لي وزيرا من أهلي رب زدني علما رب زدني حلما رب زدني فهما. أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم. سابقوا إلى مغفرة من ربكم وجنة أرضها كأرض السماء والأرض أعدت للذين آمنوا بالله ورسله ذلك فضل الله يؤتيه من يشاء والله ذو الفضل العظيم. صدق اللہ العظیم و صدق رسولہ النبی الکریم ونحن على ذلك من الشاہدین والشاکرین والحمد للہ رب العالمین. ہر قسم دی حمد و ثنا بزرگی کبریائی تنہائی یکتائی بڑائی عبادت لائق ریاضت لائق وحدت لائق اللہ مالک العلام اللہ وحدہ لا شریک دی ذات پاکے. درود و سلام امام الانبیاء حبیب کبریاء احمد مجتبیٰ امام کل ختم الرسل امام نبیہ شاہ رسولہ نیر تابہ امامنا فی الدنیا و امامنا فی الآخرہ و امامنا فی الجنہ جناب حضرت محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات گرامی اتے. صاحبو عزیز ساتھیو بزرگوں اور دوستو، اللہ پاک دا اے بہت بڑا احسان ہے کہ جس مالک نے سانو مسلمان پیدا فرمایا، اور اس مالک دی مہربانی کہ جس نے سانو امت محمد
صلی اللہ علیہ وسلم دا فرد بنایا، اور اس تو بڑھ کے اس دا احسان اور فضل یہ ہے کہ اس نے ساڑی رہنمائی واسطے، سانو جہنم کو لو بچان واسطے، جنت دا رستہ دکھان واسطے اپنی مقدس اور مطہر کتاب قرآن مجید جیسا تحفہ عطا فرمایا۔ اللہ پاک کو دعائے ہے اللہ تعالیٰ صحیح معنی دے اندر کتاب و سنت نو سمجھ کے ایدے نال محبت کر کے ایدے تے عمل کرنے دی توفیق عطا فرمائے۔ حضرات، قرآن پاک دے جس مقام نو میں تسا احباب دے سامنے تلاوت کیتا ہے، آج دے مضمون دے حوالے دے نال توبہ استغفار دے اتے انشاءاللہ گفتگو کرن دی کوشش کراں گا۔ رمضان المبارک دا تیسرا خطبہ جمعہ اور دا دوسرا عشرہ یعنی مغفرت والے ایام اپنی تکمیل دی طرف بڑی تیزی نال رواں دوان، اور پورا دا پورا رمضان المبارک بڑی تیزی دے نال گزردا جا رہا ہے۔ بڑے ہی خوش نصیب وہ لوگ جنہاں نے انہاں دناں نو غنیمت جان دیا ہویا، ایدے کولو فائدہ حاصل کر لیا، اور بڑے ہی وہ بد نصیب لوگ جڑے ان مقدس ایام دے اندر بھی اللہ دی رحمت اور او دے کولو مغفرت حاصل نہیں کر سکے۔ اللہ کولو دعائے ہے اللہ تعالی ساڑھے ساریاں دی غلطیاں گناہاں نو معاف کر کے اپنی بارگاہ دے اندر ساڑھے روزے اور قرآن دیاں تلاوتاں نو قبول و منظور فرمائے۔ حضرات، دنیا دے اندر کوئی ایسا فرد و بشر نہیں جیڑا اس بات دا دعویٰ کرے کہ میرے کولو کوئی غلطی نہیں ہو سکتی سوائے انبیاء علیہ السلام دے۔ انبیاء دی جماعت گناہ کولو غلطی کولو مبرہ نے، باقی دنیا دے اندر کوئی جتنی مرضی معتبر شخصیت ہے، کوئی شیخ الحدیث محدث زماں ہے، اس بات دا دعویٰ کرنا او دے واسطے محال ہے کہ میں غلطی نہیں کردا، میرے کولو گناہ سرزد نہیں ہو سکدا۔ حضرات، انسان غلطی دا پتلا ہے، ایدے کولو گناہ ہونا، غلطی ہونا کوئی بڑی بات نہیں۔ گناہ ہو سکتا ہے، غلطی ہو سکتی ہے، جرم ہو سکتا ہے، لیکن فرق یہ ہے کہ جڑا ایماندار تے مومن بندہ ہوندا ہے اونوں اس گناہ اور غلطی دا احساس ہو جاندا ہے، اور جیڑا فاسق تے فاجر ہوندا ہے اونوں اپنے گناہ تے شرمندگی نہیں ہوندی، ندامت نہیں ہوندی، اور وہ اپنے گناہ نو گناہ سمجھ کے او دے تے معافی منگن دی بجائے اپنے گناہ تے قائم رہندا ہے، اور گناہ تے گناہ کردا جاندا ہے، غلطی تے غلطی کردا جاندا ہے، حتیٰ کہ او دا دل بھی سیاہ ہو جاندا ہے، او دا نامہ اعمال بھی سیاہ ہو جاندا ہے، او دا چہرہ بھی سیاہ ہو جاندا ہے۔ حضرات، آمنہ دلال علیہ السلام نے فرمایا کہ بنی آدم یعنی ہر آدم دا بیٹا گنہگار تے خطا کار ہے، لیکن بہترین خطا کار کون ہے؟ جگاں دے پیر رب دے حبیب علیہ السلام فرما دینے کلو بنی آدم خطاؤن وخیر الخطائین التوابون۔
فرمایا ہر آدم دا بیٹا خطا کار ہے، آدم دا ہر بیٹا ہی گنہگار تے سیاکار ہے، لیکن فرمایا تواڈے اندروں بہترین او خطا کار ہے جڑا اپنے گناہ تے غلطی تو بعد او دے تے توبہ کر لے، اپنے رب دے کولو معافی منگ لے۔ اور حضرت عبداللہ بن مسعود رضی اللہ تعالیٰ شروع دے اندر یہ دے ٹھنڈے نہ پہ جاؤ، اور کئی بندے دال آنڈے نے چلو رش بڑا سو جائیے، سون والا کام نہیں کرنا، کیونکہ ستے رہے تو پھر دن ایویں گزر جانے تے مغفرت دے دن تے ویسے ہی گزر گئے نے، 2 دن باقی نے۔ اس واسطے اس موضوع نو توجہ دے نال سننا ہے تے جتھے لوڑ پہ اوتھے آمین اونچی آواز نہ کہنی، کیونکہ قبولیت دے ایام نے، قبولیت دے دن نے۔ اور اسی انشاءاللہ العزیز اج دے جمعے دے اندر کوئی سبق لے کے جانا ہے، انشاءاللہ میں تواڈے اس وقت نو ضائع نہیں کراں گا، اللہ دے فضل و کرم دے نال، اور تواڈے تے اپنے فائدے واسطے میں ضرور کوئی نہ کوئی کوشش تے محنت کر کے کچھ نہ کچھ لے کے آنا۔ اللہ کو دعا کرو اللہ ساڈا ایتھے مل بیٹھنا اپنی بارگاہ دے اندر مقبول و منظور فرمائے، اور ساڈے واسطے ذریعہ نجات بنائے، اور اسی طرح سانو اپنی جنت دے اندر اکٹھیاں فرمائے۔ حضرات توجہ فرمائیے، حضرت عبداللہ بن مسعود رضی اللہ تعالیٰ بیان کر دینے، ایک پاسے ایک مومن بندہ ہے اور دوسرے پاسے ایک فاجر آدمی ہے۔ مومن آدمی کون ہے؟ جدا اللہ دے نال تعلق ہے، جڑا اللہ دے نال پیار کرنے والا ہے، اور آمنہ دلال علیہ السلام دے طریقے کار نو اپنانے والا ہے، جڑا نیکیاں دے نال محبت کر دے، گناہاں دے کولو نفرت کر دے۔ حضرات فرمایا جدو کسے مومن بندے دے کولو او گناہ ہو جندہ، غلطی ہو جندی ہے، ان المومن یرا ذنوبہ، فرمایا مومن بندہ جیڑا گناہ نو اسی طرح دیکھ داوے۔ حضرات توجہ کر لے، گناہ غلطی ہو جانا کوئی بڑی بات نہیں، کوئی جناب اتنے ولولے والی بات نہیں، اتنے شور و گل والی بات نہیں، ایویں کسے دی عزت نو نہ اچھالیا کر، ایویں کسے دے جناب بارے اندر اپنی زبان دے اندر دیاں غلطیاں تے گناہ بیان کر کے تجسس دے نال اپنے نامہ اعمال نو سیاہ نہ کریا کر۔ اللہ دے پیغمبر دے صحابی فرماندے نے مومن بندہ جیڑا اے اپنے گناہ نو اسی طرح دیکھ دا، اے دا گناہ اے دی غلطی نو اسی طرح نظر آندی ہے۔ فَإِنَّهُ قَائِدٌ تَحْتَ جَبَلٍ یخاف ان یقع علیہ، فرمایا او دا انداز کی ہوندا ہے گناہ کرن تو بعد، غلطی کرن تو بعد اللہ دی نافرمانی ہو گئی ہے، اے نافرمانی تے گناہ انو اسی طرح نظر ہوندا ہے، اسی طرح انو چبدا تے کھوبدا وے۔ جس طرح فرمایا ایک بندہ پہاڑ دی اوڑ دے تھلے بیٹھا ہوئے اور اس پہاڑ دیاں جڑا مضبوط نہ ہوول، یا اس پہاڑ دے بالکل قریب ایک ایسا پتھر ہوئے جڑا اے دے اتے دل مٹا لیا ہے، اے جنابے دیتے کھڑا وے، اچانک پتہ نہیں کیڑے ویلے یخاف ان یقع علیہ، اے پہاڑے دیتے گر جائے، اے پتھرے دیتے گر جائے۔ فرمایا اے بندے مومنو گناہ جیڑا ہے اے پہاڑ دی صورت نظر آندا ہے، اے گناہ جیڑا ہے انو اسی طرح لگدا ہے جس طرح ہلاک کر دے میرے والا اے پتھر میرے سر تے کھڑا وے۔ حضرات توجہ فرمانا، توجہ فرمانا، اور فاسق تے فاجر بندے دا حال کی ہوندا ہے جگاں دے پیر رب دے حبیب علیہ السلام دے صحابی بیان فرماندے نے اے جڑا فاسق تے فاجر بندہ وے وَأَنَّ الْفَاجِرَ يَرَى ذُنُوبَهُ، فاجر بندہ اپنے گناہ نو ایویں دیکھدا ہے کَذُبَابٍ، جس طرح ایک مکھی ہوندی ہے مَرَّ عَلَىٰ أَنْفِهِ، او دے نک دے اُتے مکھی بیٹھی ہے، اس طرح کر کے او دے مکھی نو اڑا دیتا ہے۔ فرمایا فاسق تے مومن بندے دے اندر فرق ہے وے، مومن بندے نو گناہ پہاڑ لگ داوے، فاسق بندے نو گناہ مکھی لگ دیئے۔ حضرات آئیے نظر آج دے خطبہ جمعہ دے اندر میں تینو جیڑی بات دسنا چاہنا، اللہ ذوالجلال نے منو تے تینو
اے موقع عطا فرمایا اسی انہاں دناں نو غنیمت جاندیاں ہویا اللہ ذوالجلال دے کولو اپنے گناہاں دیاں معافیاں منگ لئیے اور پہلے اللہ ذوالجلال نے یہی دعوت دیتی ہے نا میری رحمت دے سوالی بناؤ اور میرے کولو مغفرت حاصل کر لو اللہ ذوالجلال دا قرآن بیان کر دا الطائبون العابدون الحامدون السائحون الراکعون الساجدون الآمرون بالمعروف والناہون عن المنکر والحافظون لحدود اللہ وبشر المؤمنین اللہ ذوالجلال نے صفتہ بیان فرمایا مومنہ دیاں صفتہ بیان کر دیا اللہ نے سب تو پہلے بات کی تھی فرمایا التائبون والعابدون فرمایا پہلے توبہ ہے اور پہلے گناہاں دی معافی ہے تے پھر عبادت ہے یعنی پچھلیاں دی معافی منگدا رہیا کر پھر عبادت کریا کر پچھلیاں دیاں معافیاں منگنیاں نے پھر روزے رکھنے نے پچھلیاں دیاں معافیاں منگنیاں نے پھر رات دا قیام کرنا وے پچھلیاں دیاں معافیاں منگلیاں نے پھر افطاریاں تا انتظام کرنا تے لوگاں تک افطاری دا سامان پہنچانا ہے حضرات عبادت تو پہلے فرمایا توبہ کر لو اللہ کو اپنے گناہاں دیاں معافیاں منگ لو اور اللہ ذوالجلال اس بات دا پیغام دے رہنے اے توبہ عبادت تو پہلے اور توبہ استغفار میری جنت تو بھی پہلے اللہ فرما دینے سابقو الى مغفرت من ربکم و جنت ارضها کارض السماء والارض اعدت للذین آمنوا باللہ ورسلہ ذالک فضل اللہ یؤتیہ من یشاء واللہ ذو الفضل العظیم فرمایا جنت دا داخلہ پہلے مغفرت ہے پہلے میرے کولو معافیاں میرے کولو گناہاں تے غلطیاں دیاں معافیاں پہلے مغفرت دی کوشش کر لے اللہ فرما دینے سابقو الى مغفرت من ربکم و جنت ارضها فرمایا میری جنت اندر جان واسے جلدی کر لو ایک دوسرے نہ لو آگاں ود جاؤ میرے کولو معافیاں منگن دی اندر میرے کولو مغفرت حاصل کرن دی اندر کی مانا اللہ ذوالجلال فرماندے نے میری جنت دا وارث بننا چاہنا ہے میری جنت دی اندر اپنا ٹھکانہ بنانا چاہنا ہے پہلے تینوں مغفرت حاصل کرنی پے گی پہلے تینوں گناہاں دیاں معافیاں منگنیاں پہن گیا اللہ ذوالجلال دا قرآن اور دوسرے مقام تے رب ذوالجلال اعلان کر دینے پہ فرمایا وَسَارِعُوا إِلَى مَغْفِرَةٍ مِّن رَبِّكُمْ وَجَنَّةٍ أَرْضُهَا السَّمَاوَاتُ وَالْأَرْضُ أُعِدَّتْ لِلْمُتَّقِينَ فرمایا جلدی کر لو جنت اندر جان واسطے اور جلدی کا دیئے فرمایا اللہ دے کولو اور معافیاں منگ لو اللہ دے کولو بخشش حاصل کر لو اپنے گناہاں دیتے نادم تے پشیما ہو کے اپنے رب دے سامنے توبہ طائب کر لو حضرات جگہ دے پیر رب دے حبیب علیہ السلام فرما دینے کائنات دے اندر آنے والا بندہ جیڑا ہے جدوے دے دل دے اندر احساس پیدا ہو جاندہ ہے انہیں ساری زندگی گناہاں دے اندر گزار دیتی ساری زندگی نا فرمانیاں دے اندر گزار دیتی اور میں تے تو ویسے گناہ تے کر دے ہی کوئی نہیں نا سانو تے لوڑی کوئی نہیں لیکن آمنہ دلال علیہ السلام دا حال کی ہے اور جگہ دے پیر رب دے حبیب علیہ السلام دا انداز کی ہے اور جنہ دے باری اندر رب ذوالجلال نے قاعدہ تے قانون بنا دیتا ہے اور میں جنت دا انہی دیر تک را دروازہ نہیں کھولاں گا اور جنہی دیر تک را سونیاں تسی نہیں آؤ گے اور تو اٹھے باری اندر میں رب اعلان کرنا اور تو اٹھے سارے دے سارے اور گناہ تے غلطیاں میں معاف کر دیتی آنے اور حضرت ابو ہریرہ رضی اللہ
وہ تعالیٰ بیان کر دینے آمنہ دلال علیہ السلام نے فرمایا اور میرے صحابہ اور میری امت لوگوں اللہ کو استغفار کریا کرو اور میری طرف دیکھو اور میں ایک دن دے اندر اور 70 دفعہ اللہ کو معافیاں منگنا اور 70 دفعہ اپنے گناہاں تے توبہ کرنا اور 70 دفعہ اللہ کو بخشش دا سوال کرنا۔ اور دوسری روایت دے اندر آمنہ دلال علیہ السلام دے صحابی فرماندے نے آقا علیہ السلام فرماندے نے میں اللہ دے کولو 100 دفعہ دن دے اندر اپنے رب کولو مغفرت دا سوال کرنا، اپنے رب کولو مغفرت دے تقاضے کرنا۔ حضرات میں بھی تو ان ایام دے اندر خصوصاً جڑے ایام گزر دینے پہ اللہ دی مغفرت دے اللہ تعالیٰ دی طرف بخشش دے ایام گزر دینے پہ اے دے اندر اپنی زندگی دے حصے دے اندر کچھ وقت ایسا رکھیے جی دے اندر اسی اللہ دے کولو استغفار کریے، اللہ ذوالجلال دے سامنے گڑ گڑائیے، اللہ ذوالجلال دے کولو سوال کریے۔ اے ساری کھادیے تے سو گیا وے اور سارا دن ستا رہا ہے، مغرب دی اذان ہوئیے تے روزہ افطاری کر لیا ہے، آکی یہ روزے گزر دے جا رہے نے پتہ ہی نہیں لگدا، راتاں نو جاگدا تے دن ویلے سو رہندا ہے اور سون واسطے رمضان نہیں آیا، اے تے جاگن والا مہینہ ہی، اے تے راتاں نو ہی جگاندا ہے، اے تے دن نو ہی جگاندا ہے، اے دن رات اللہ دے ذکر واسطے آیا ہے، اللہ دیاں تعریفاں واسطے آیا ہے، اللہ دیاں تسبیحاں واسطے آیا ہے۔ اور فجر تو پہلے بھی اللہ کو دعاواں کریا کر اور مغرب تو پہلے بھی اللہ کو دعاواں کریا کر، اللہ کو بخشش دا تقاضا کریا کر، اللہ دے کو بخشش دا سوال کریا کر۔ اے مقدس مہینہ جیڑا اے پتہ نہیں دوبارہ زندگی دی اندر آئے نہ آئے، اے کوئی پتہ نہیں آقی دی زندگی دی اندر دوبارہ اے مقدس مہینہ آنا اور کدی زندگی دی اندر نہیں آنا۔ اس واسطے ویرا اپنی زندگی دی اندر انہاں دناں نو غنیمت جان دیا ہویا، اپنے رب دے کولو اپنے گناہاں دی معافی منگ لے۔ اور آکھن والا کی آندا ہے، آندا کرو توبہ منگو معافی، اے مقدس ماہ سیام آیا، اور کرو توبہ منگو معافی، اے مقدس ماہ سیام آیا، اور جہنم تو آزادی لئی، اور بن رحمت دا پیغام آیا۔ جو رکھن روزے کرن توبہ اور رب نو لگ دے پیارے نے، اور خود تے نہ اینو بوجھ سمجھیے، اے تے بخشش دے بس اشارے نے، اور جنت دارا دکھاون لئی اے دے اندر قرآن آیا۔ کرو توبہ منگو معافی، کرو توبہ منگو معافی، ہے مقدس ماہ سیام آیا۔ حضرات گل سن لے نظر او گناہاں دے اندر کھبی اج خلقت ساری ہے، او گناہاں دے اندر کھبی اج خلقت ساری ہے، اور منگو معافی پاؤ جنتا کہے رب غفاری ہے۔ منگو معافی پاؤ جنتا اور کہے رب غفاری ہے، اور رب دے در تو بٹکے آنو آسو نے اللہ نال ملانا آیا۔ کرو توبہ منگو معافی، اے مقدس ماہ سیام آیا۔ اور سن لے ذرا توجہ دے نال، نہ کیتی توبہ تے سن ویرا، نہ کیتی توبہ تے سن ویرا، حشر نو بہت پچھتاویں گا، کیڑا نامہ اعمال لے کے رب دے سامنے جاویں گا۔ نہ کیتی توبہ تے سن ویرا، حشر نو بہت پچھتاویں گا، نہ کیتی توبہ تے سن ویرا، حشر نو بہت پچھتاویں گا، کیڑا نامہ اعمال
لے کے رب دے سامنے جاویں گا توبہ اندر ہی بخشش ہے اے آسم تینو سنانا آیا کرو توبہ منگو معافی اے مقدس ماہ سیام آیا اللہ ذوالجلال دا قرآن اعلان کردہ پیا اللہ فرماتے نے یا ایوہ الذین آمنوا توبو الاللہ توبۃ نصوحا عسى ربکم ان یکفر عنکم سیئاتکم ویدخلکم جنات تجری من تحتی الانہار یوم لا یخزی اللہ النبی والذین آمنوا معه نورهم یسعى بین ایدیہم وبایمانہم یقولون ربنا اتمم لنا نورنا واغفر لنا انک علی کل شیء قدیر اللہ ذوالجلال والاکرام فرما دینے ایمان والیو آ توبہ کر لو توبہ ایسی کرو آ جڑی پکی تے سچی توبہ ہوئے آ جڑی صاف دل والی توبہ ہوئے ایسی توبہ نہیں توبہ بھی کیتی جائے اور جناب سود بھی کھاندا جائے آ توبہ بھی کردہ جائے تے رشوت بھی لیندہ جائے آ توبہ بھی کردہ جائے لوگاں تے زیادتیاں بھی کردہ جائے آ توبہ بھی کردہ جائے لوگاں تے حق بھی ماردہ جائے آ توبہ بھی کردہ جائے پہنا دا حق بھی غصب کردہ جائے توبہ بھی کردہ جائے اور پراما دا حق بھی ماردہ جائے توبہ کرنی ہے گناہاں تے غلطیاں دے کولو جڑے جناب کسے دے حق نے اونا تے ڈاکہ نہیں مارنا اونا نو ادا کریں گا تے پھر تیری تے میری توبہ وے اگر ادائیگی نہیں ہوئے گی توبہ نہیں ہوئے گی حضرات غلطیاں گناہ جڑے نے اے بندے دے جسم دی اندر رچ بس گئے نے اور انہاں دے کولو جان کس طرح چھڑ سکدی ہے نظرہ میں تینوں ایک بات سنا دیا حضرت ابراہیم ادم رحمت اللہ علیہ ایک بہت بڑے محدث سے اللہ دے ولی گزرے نے نہ دیکھو لے کا ان والا بندہ آیا اے نوجوان آیا بڑے ہی گناہ اے غلطیاں دی زندگی دی اندر نے اور گناہاں دی انبار لے کے آ گیا ہے اور اے دی زندگی دی اندر گناہ اس طرح نے آج جس طرح کسے بندے دی خوراک ہندی ہے آج جس طرح کسے دا نشہ ہندہ ہے آ کے کہنے لگا حضرت جی میں تواڈے کول آیا تواڈے بارے اندر سنیا تسی لوکاں دی بڑی اچھی تربیت کر دے ہو لیکن منو ہی کو دسو نا اور میں گناہ ہی کردہ جا رہا وا زندگی گزاردہ جا رہا لیکن بیکار جاندی ہے پئی زندگی گزر دی تے ہے پئی لیکن میں یہ دے ایام ضائع کرنا پیا منو کو دسو نا میں کوشاں بڑیاں کرنا لیکن گناہاں تو باز نہیں آمدا میرے جسم نو گناہاں دا نشہ ہو گیا وے گناہ کر نہیں لیندا جسم نو سکون نہیں آمدا غلطی کر نہیں لیندا دل نو تسلیاں نہیں ہوندیا کوئی طریقہ دسو نا جس نال میں گناہ بھی کر لواں تے میں مومن بھی رہ جاواں آؤ لوگو اس دعوت نو اپنے دل دی اندر چند منٹاں واسطے اپنے دل نو روشن کر لے اور حضرت ابراہیم بن ادم دیاں اے باتاں جڑیاں اپنے دل دی اندر اتار لے حضرت فرمان لگے چل ٹھیک گل ہے تیرا گناہاں تو بغیر گزارا نہیں گناہ کردہ رہا کر لیکن 5 شرطاں نے انہاں 5 چیزاں نو تو پوریاں کر لے گناہ کرنے تے کردہ رہی کوئی پرواہ دی گل نہیں کیڑیاں باتاں نے ذرا تھوڑی دیر واسطے اپنے دل و دماغ نو میری زبان دی نوک نال جوڑنا میں ہوئی الفاظ ادا کرنے لگا میرے تے تیرے واسطے شاید اے ہدایت دا ذریعہ بن جائے اے ذریعہ نجات بن جائے اے مغفرت واسطے توبہ واسطے کوئی سہارا تے آسرا بن جائے حضرت ابراہیم ادم رحمت اللہ علیہ فرمان دینے ویرا اگر تو گناہ کرنے نے غلطیاں کرنیاں نے اے گناہ دا مطلب ہے اللہ تعالیٰ دی بغاوت کرنا اے نا غلطیاں دا مطلب ہے اللہ تعالیٰ دی نافرمانیاں کرنا اے نا گناہ دا مطلب ہے اللہ دی حدود نو پامال کرنا اللہ دی حدود نو تجاوز کرنا حضرات گل سننا ذرا توجہ دے نال حضرت فرماندے نے اگر تو گناہ کرنا چاہنا ہے اور کردہ رہا کوئی گل نہیں لیکن پہلی گل لے وے اور جے اللہ دیاں نافرمانیاں کرنیاں نہیں تے جیڑا اللہ تعالیٰ تینو رزق دیندہ آج تو بعد انہوں کھانا چھڑ دے جیڑا رزق عطا کرنے والا ہوئے جیڑا عطا کرنے والا ہوئے
جیڑا مالک ہوئے جیڑا خالق ہوئے جیڑا داتا ہوئے جیڑا بے لوس دین والا ہوئے او دیاں تے نافرمانیاں نہیں کری دیاں او دے سامنے او دیاں بغاوتاں نہیں کری دیاں او دے نافرمانیاں نہیں کری دیاں ایک اس طرح ہو سکدا وے اللہ ذوالجلال رزاق ہے اللہ ذوالجلال فرماتے ہیں وَقَيِّ مِن دَابَّةٍ لَا تَحْمِلُ رِزْقَهَا اللَّهُ يَرْزُقُهَا وَإِيَّاكُمْ وَهُوَ السَّمِيعُ الْعَلِيمُ اللہ ہی پرندیاں دا رزاق ہے اللہ ہی تیرا تے میرا رزاق ہے اوہ اللہ دیاں نافرمانیاں کرے گا او دا رزق کھائے گا ایک گل ٹھیک نہیں حضرت فرماندے نے اگر رب دیاں نافرمانیاں کرنیاں نہیں اج تو بعد او دا رزق کھانا چھوڑ دے اللہ ہی رزاق ہے اللہ دیاں نافرمانیاں بھی کرنا ہے اللہ دا رزق بھی کھانا ہے اے بات ٹھیک نہیں کہنے لگا حضرت جی کھاواں گا نہیں تے بچاں گا کیویں کو ہور گل دسو نا حضرت فرمان لگے چل اس طرح کر لے اے بھی اگر بات تینوں منظور نہیں پھر دوسری بات ہے گناہ کردہ رہا ہے غلطیاں نہ کر غلطیاں کردہ رہا ہے اور ڈسکے دیا باسیہ اردہ گرت ہونے والے تھوڑی جی توجہ دی ضرورت ہے اے فرماندے نے گناہ کردہ رہا ہے غلطیاں کردہ رہا ہے نافرمانیاں کردہ رہا ہے کوئی گل نہیں لیکن جدو گناہ کرن لگنا ہے جدو نافرمانی کرن لگنا ہے جدو اللہ دی بغاوت کرن لگنا ہے تے جگہ او تلاش کریا کر جڑی اللہ دی بادشاہی دے اندر نہیں جگہ او تلاش کریا کر جدی اللہ دی طاقت دے قدرت دے اندر نہیں جدی ملکیتی اللہ تعالیٰ دے کول نہ ہوئے اس جگہ نو تلاش کریا کر او کیڑی جگہ زمین دے بارے اندر نظر مار وَلِلَّهِ مُلْكُ السَّمَاوَاتِ وَالْأَرْضِ زمین دا بادشاہ بھی اللہ وے آسمانہ دا بادشاہ بھی اللہ وے هُوَ الَّذِي يُرْسِلُ الرِّيَاحَ بُشْرًا بَيْنَ يَدَيْ رَحْمَتِهِ حَتَّى إِذَا أَكَلَّتْ سَحَابًا سِقَالًا سُقْنَاهُ لِبَلَدٍ مَيِّتٍ فَأَنزَلْنَا بِهِ الْمَاءَ فَأَخْرَجْنَا بِهِ مِنْ كُلِّ الثَّمَرَاتِ كَذَلِكَ نُخْرِجُ الْمَوْتَى لَعَلَّكُمْ تَشْكُرُونَ زمین دا بادشاہ بھی اللہ وے آسمانہ دا بادشاہ بھی اللہ وے ہواواں تے فضاواں دے اندر چلا جا اللہ فرما دے دا بادشاہ بھی بیوا اور پانی دے اندر چلا جا اور سمندراں دیاں تہواں دے اندر اللہ فرما دے نے اے بھی انہاں دا بھی بادشاہ میوا انہاں نو بھی میں چلانے والا پھر کیڑا مقام ہے جتھے اللہ دی بادشاہی نہیں اور کیڑا مقام ہے جتھے اللہ دی ملکیت نہیں حضرات گل سن والی ہے حضرت ابراہیم فرما دے نے اگر ساری کائنات اللہ دی ملکیتی دے اندر ہے اور جڑا تینوں اور بغیر کرائے تو رہن واسطے جگہ دے اور بغیر پیسیاں تو تینوں کھان واسطے دے او دی تینی حیاء کرنا ہے او دیاں نافرمانیاں نہیں کردہ اور جنہیں بغیر کرائے تو مقام دے دیتا ہے او دیئے نہیں حیاء کرنا وے او دیاں نافرمانیاں نہیں کردہ او کو کام کہندہ فوراں کر لینا ہے اللہ دی ذات تے تیرے تے نہ حق نہیں رکھ دی اور جنہیں تینوں رزق بھی عطا کیتا ہے اور دی بادشاہی دے اندر بھی رہنا پیا اور پھر بھی وہ دیاں نافرمانیاں کر حضرت کو اور بات تے حضرت ابراہیم فرما دے نے اچھا چلے بھی گل نہیں پھر اس طرح کر لے گناہ کردہ رہا کر اور غلطیاں کردہ رہا کرے میرا تے تیرا سبق ہے او نوجوان دا سبق صرف نہیں اے میری تے تیری تعلیم بھی ہے حضرات اور میں تے تو اپنے سینیاں دے اندر اینا لفظاں نو جگہ دیئے حضرات توجہ فرماؤ حضرت فرما دے نے پھر اس طرح کرنا ایسی کوئی جگہ تلاش کر لے جتھے اللہ ذوالجلال تینوں دیکھ دانا ہوئے جتھے اللہ دیاں نگاہاں نہ جاندیاں ہوں جتھے اللہ دیاں نظرہ نہ پہنچ دیا ہوں اللہ دی نظر تو تو اوجل ہو جائے اللہ دی نظر تو تو دور ہو جائے او کیڑا مقام ہے اللہ ذوالجلال تے ہر جگہ جاندہ ہے ہر جگہ دیکھ دا ہے یعلم ما تسرون وما تعلنون حتیٰ کہ اللہ تے سینے دے اندر جڑیاں باتاں چھپیاں نے انہاں نوں بھی دیکھ دا پیا اور بند کوٹھریاں تے کٹہریاں دے اندر جڑیاں چیزاں اور نظراں تو جلیں دے رہیاں دے اندر نے اللہ انہاں نوں بھی دیکھ داوے اور پتھراں دے اندر کیڑیاں نوں دیکھ داوے اور جناب پانی دیاں تہواں دے اندر نبی یونس نوں دیکھ داوے اور کیڑا مقام ہے جس مقام تے اللہ نہیں دیکھ دا حضرت فرما دے نے پھر دسنا اور جڑا مالک تینوں رزق بھی عطا کرے رہن واسطے جگہ بھی دے وے او دے ویندیاں ویندیاں او دیاں بغاوتاں کدی ہوندیاں نے او دیاں بغاوتاں کرن والا کدی خیر خواہ ہوندا وے
ਆ ਕਦੀ ਉਹਦਾ ਫਰਮਾ ਬਰਦਾਰ ਹੁੰਦਾ ਵੇ, ਆ ਕਦੀ ਉਹਦੇ ਨਾਲ ਪਿਆਰ ਕਰਨ ਵਾਲਾ ਹੁੰਦਾ ਵੇ, ਆ ਕਦੀ ਉਹਦਾ ਸਾਥੀ ਹੁੰਦਾ ਵੇ, ਇਸ ਲਾਇਕ ਹੁੰਦਾ ਵੇ ਕਿ ਉਹਨੂੰ ਦਿੱਤਾ ਵੀ ਜਾਏ, ਉਹਨੂੰ ਜਗ੍ਹਾ ਵੀ ਦਿੱਤੀ ਜਾਏ ਔਰ ਉਹਦੇ ਵੇਂਦੀਆਂ ਉਹਦੀਆਂ ਬਗਾਵਤਾਂ ਵੀ ਕਰੇ। ਹਜ਼ਰਤ ਗੱਲ ਸੁਣਨਾ ਤਵੱਜੋ ਦੇ ਨਾਲ। ਹਜ਼ਰਤ ਜੀ को होर गल दसो ना ते हज़रत फरमाते हैं फिर इस तरह करना, अगर ये भी चीज़ां तेरे ते असर नहीं कर दिया फिर इस तरह कर, जदों मौत दे फरिश्ते आएंगे अल्लाह ताला दी तरफों हुक्म आ जाएगा, फिर उन्हां फरिश्तियां नाल लड़ पई, उन्हां नूं आखी ठहर जाओ, अजे रुक जाओ, अजे मैनू मौत नहीं आनी चाहिए, आ मैनू कुछ लम्हा आ कोई मौका अता करो ना, मैं अल्लाह ताला दे कोलों माफिया मंगला, मैं अल्लाह जुल जलाल दे सामने आ तौबा करना चाहना, अपने गुनाहां दियां माफिया मंगना चाहना। हज़रत जी ऐसा हो जांदा वे, अल्लाह दा कुरान की आंदा ला यस्ताखिरून साअतन वला यस्तक़दिमून, और दूसरा मुकाम अल्लाह फरमाते हैं वला युअखिर अल्लाह नफ्सन इज़ा जाअ अजलुहा वल्लाहु खबीरुम बिमा तअमलून। फरमाया तखीर नहीं जे हुंदी एक लम्हे बराबर भी जदों अल्लाह जुल जलाल दा फैसला आ जांदा है, अल्लाह दा हुक्म आ जांदा है, फिर उहदे अंदर तखीरा नहीं हुंदियां। ओ फरिश्ते बड़े ही डाडे ने, अल्लाह दे हुक्म दी फरमा बरदारी ते तमील करदियां होया उस वेले ले जांदे ने। हज़रत जी को होर गल समझाओ ना, आ वीरा तू ते मैं भी समझ लै, हज़रत तवज्जो कर लै, और मैं ते तू भी मौत दे फरिश्ते नाल नहीं लड़ सकदे, इस वास्ते गुनाह करदे जा रहे हैं, गुनाह करदे जा रहे हैं, अल्लाह दे खाने भी आ, अल्लाह दियां बगावतां भी करने आ, अल्लाह दी जमीन ते रहने आ, अल्लाह दी नाफरमानियां भी करने आ। ये भी अकीदा कि अल्लाह देखदा भी है फिर भी गुनाह करते जा रहे हैं। ये भी पता मौत दे नाल लड़ नहीं सकते, और पता नहीं केड़े वेले मौत आ जानी है, आ केड़े वेले मौत दा फरिश्ता आ जाना है, फिर भी अल्लाह दे कोलों अपने गुनाहां ते तौबा नहीं करते, अपने गुनाहां ते माफ़ी नहीं मंगते। हज़रात पंजवीं बात उन्होंने हज़रत ने फरमाई, अगर ये भी गल तेनू चंगी नहीं लगती, ये भी बात तेरी समझ दे अंदर नहीं आई, फिर इस तरह कर गुनाह करदा रह, गुनाह करदा रह, गलतियां करदा रह, लेकिन ये बात सोच ले तेरे अंदर इतनी ताकत होनी चाहिए है, तेरे अंदर इतनी पावर होनी चाहिए है, जदों अल्लाह दे फरिश्ते तेनू जहन्नम दे अंदर ले जान लगे ने, जदों जहन्नम दा बालन बना लगे ने, जदों तेनू घसीट घसीट के जहन्नम दी तरफ ले जान लगे ने, जदों कब्र दे अंदर जहन्नम दी खिड़की खोल लगे ने, उस वेले तू उन्हां नू रोक लवे, उस वेले तू उन्हां नाल आकड़ जावे, उस वेले तू उन्हां दा इनकार कर देवे। हज़रत जी ऐसा हो सकदा है, अल्लाह दे कुरान दे कोलों पुछ ले, अल्लाह जुल जलाल की फरमांदे ने या अय्युहल्लज़ीना आमनू कू अनफुसकुम व अहलीकुम नारा वक़ूदुहा अन्नास वल हिजारा अलैहा मलाइकतुन। ये जहन्नम दे फरिश्ते जेड़े ने अल्लाह जुल जलाल फरमांदे ने अलैहा मलाइकतुन, इहदे उत्ते जेड़े फरिश्ते जे इन्हां दा अंदाज की बड़े ही डाडे ने, अलैहा मलाइकतुन खिलादुन शिदादुल ला यासूनल्लाह। जदों अल्लाह फैसला कर देंदे ने, जदों किसी दे बारे अंदर रब्बे जुल जलाल दा फैसला आ जांदा ला यासूनल्लाह, ए अल्लाह दे फरिश्ते ना फरमानियां नहीं करदे, ओदे अंदर टाल मटोल को कम नहीं लेंदे। अल्लाह दा कुरान दूसरे मुकाम तो बोलिया वलहु तरा इज़िल मुजरिमून नाकिसू रूसिहिम इंदा रब्बिहिम रब्बना अबसरना वसमिना फरजना नामल सालिहन इन्ना मूकिनून वलहु शिहना लातैना कुल्ला नफ्सिन हुदाहा वलाकिन हक्कल कौलु मिन्नी लामलअन्ना जहन्नमा मिनल जिन्नति वन्नासि अजमईन फज़ूकू बिमा नसीतुम लिका यौमिकुम हाज़ा इन्ना नसीनाकुम फज़ूकू अज़ाबल खुल्दी बिमा कुन्तुम तामलून। अल्लाह जुल जलाल दे डाडे फरिश्ते जेड़े ने
جدو رب ذوالجلال دی طرف آرڈر آ جاندہ ہے اللہ فرما دینے پھر اوتے ترلے پان گے اللہ ایک واری موقع عطا کر دے اللہ ایک واری سانو موقع دے دے ربانا اے ساڈیا ربا سانو ایک واری موقع عطا کر اسی زمین تے سانو بھیج دے اسی نافرمانیاں نہیں کرانگے اے رو رو کیسن دنیا اندر بھیج ربا ایک واری من قرآن حدیث پیغمبر تے کریے تابع داری حکم اسی ہن دنیا اندر اے ہرگز مول نہ جانا اور سخت عذاب جہنم والا اور سخت عذاب جہنم والا تے دائم برا ٹھکانا اللہ سانو سارے اس جہنم تو محفوظ فرما اللہ اس ویلے دیان تو پہلے اللہ سانو سچی توبہ نصیب فرمائے اللہ سانو اپنے گناہاں دا احساس دل دی اندر پیدا کر کے رب ذوالجلال دی ذات نو سمجھ کے او دی افضلیت او دے کرم تے فضل تے او دی رحمت دی امید نو سامنے رکھ کے اللہ سانو سچیاں توبہ کرنے دی توفیق عطا فرمائے حضرات اللہ دا قرآن کس بات دی دعوت دے رہے آؤ توجہ فرماؤ اگر اینا چیزہ دے کولو تو بچ سکنا ہے اور تو گناہ کر اللہ دا رزق نہ کھا اے بھی گل نہیں ہو سکتی اللہ دی زمین تو نکل جا اے بھی نہیں ہو سکتا اور تو اللہ دیا نگاہاں تو اجل ہو جا اے بھی نہیں ہو سکتا اور موت فرشتے نہ لڑ جا اے بھی نہیں ہو سکتا اور جہنم دے فرشتیاں نہ لا کر جا اے بھی نہیں ہو سکتا پھر ویرا اے تے ہو سکتا نا اللہ دا فرما بردار بن جا اور پھر گناہاں والی زندگی نو چھوڑ دے اللہ دیاں بغاوتاں نو چھوڑ دے اے نوجوان نے سنیا دل تے اتنا حسر ہویا میں پڑھیا کتاب دے اندر کہ اے نوجوان جیڑا ساری زندگی حضرت ابراہیم دا پھر خادم بن گیا اینا دا شاگرد بن گیا اور اینا دے اندر جدائی آئی ہے تے موت دی وجہ تو آئی ہے گناہ والے ذائقے دے دل دے اندروں نکل گئے اور میرے تے تیرے دل دے اندروں ساڑی دل دی زمین اتنی بنجر ہو گئی ہے نہ دیتے قرآن اثر کردہ ہے نہ نبی دا فرمان اثر کردہ ہے آویرہ موقعی اے ویلائی جدو دنیا دے اندر گناہ کرنے والا غلطی کرنے والا نافرمانیاں دا ارادہ کردہ ہے میرے آقا علیہ السلام دی امت تے اللہ نے احسان فرمایا جدو اے نیکی دا ارادہ کر دینے اینا دی نیکی تحریر کر دیتی جاندی ہے نیکی لکھ دیتی جاندی ہے اور جدو گناہ دا ارادہ کر دینے فرمایا گناہ نہیں لکھنے نبی پاک علیہ السلام فرماندے نے اے گناہ کرن واسطے تیار ہو گیا اللہ لکھ دئیے یعلمون ما تفعلون کرام الکاتبین یعلمون ما تفعلون فرشتیاں دیاں ڈیوٹیاں دے اللہ لکھ دئیے اللہ فرماندے نے نہیں اجے ٹھہر جا اے گناہ کر چکے آوے اللہ لکھ دئیے جگاں دے پیر رب دے حبیب علیہ السلام فرماندے نے اللہ فرماندے نے اجے ٹھہر جا اجے نہیں لکھنا اور میں حدیث کے اندر پڑھیا آمنہ دلال علیہ السلام نے فرمایا اور 4 تو لے کے 6 گھنٹے تک اللہ انتظار کر دینے اللہ دے فرشتے انواع ڈرندہ اجے ٹھہر جاؤ شاید میرا بندہ میرے کولو معافیاں منگ لے اور شاید میرا بندہ میرے کولو معافیاں منگ لے اللہ وقت گزر گیا نہیں انہیں معافی منگی فرمایا ایدہ ایک گناہ لکھ دیو لیکن اس انداز نہ لکھے آجے اے زندگی دی شام ہون تو پہلے آخری سا آؤں تو پہلے اے روح والا پرندہ اڈن تو پہلے اے ساواں والی ڈور ٹوٹن تو پہلے اے ہڈیاں والا پنجرہ خالی ہون تو پہلے اے مغرب دی طرفوں سورج طلوع ہون تو پہلے اے میرا بندہ میرے کو لا جائے میرے دروازے تے آ جائے میرے سامنے آ کے جھک جائے میرے کو معافیاں منگ لے اور میرے فرشتوں انجدہ لکھیو کہ جدو جس حصے دی اندر بھی آ جائے میں انہوں معاف کراں تے تو انہوں مٹان دی اندر آسانیاں ہو جان اللہ ذوالجلال دا کتنا پیارا انداز ہے اللہ تے چاندے نے کہ میرے بندے آ جانا کہ میرے کو معافیاں منگلن اور اللہ دا قرآن اللہ فرما دینے والذین اذا فعلوا فاحشة او ظلموا انفسهم ذکروا اللہ فاستغفروا لذنوبهم ومن يغفر الذنوب الا اللہ ولم يصروا على ما فعلوا وهم يعلمون
اللہ فرماندے نے میرے بندے او بندے جنہاں کولو غلطیاں ہو جاندیاں نافرمانیاں ہو جاندیاں جنہاں کولو گناہ ہو جاندے نے نافرمانیاں ہو گئیاں فرمایا اے نافرمانی تے غلطی دے پیچھے اللہ دے ذکر نو لگا دیندے نے حضرات گناہ ہو جانا غلطی ہو جانا کوئی بڑی بات نہیں فرمایا جدو گناہ ہو جاندا غلطی ہو جاندی ہے پھر او دے تے پکیاں نہ ہو جایا کر فرمایا جلدی جلدی او دے پیچھے اللہ دا ذکر لگا دیا کر اللہ دیاں تعریفاں کریا کر احساس پیدا ہو جائے اللہ مینوں سمجھ آ گئی ہے میں گناہ کر لیا میں نافرمانی کر لئی ہے میں بغاوتاں کر چکیا میں تیری حدود نو پامال کر چکیا فرمایا اللہ دیاں تسبیحاں کرنیاں شروع کر دے اللہ دا ذکر کرنا شروع کر دے اللہ دیاں تعریفاں کرنیاں شروع کر دے فرمایا اس تو بعد اپنے رب دے کولوں اپنے گناہاں دی معافی اس انداز نال مل اللہ تیرے تو علاوہ مینوں کوئی بخشنے والا نہیں اللہ تیرے تو علاوہ مینوں کو معاف کرنے والا نہیں فرمایا وَلَمْ يُسِرُّوا عَلَى مَا فَعَلُوا اور جڑے کم تو معافیاں منگنا پیا جڑے گناہ تو معافیاں منگنا فرمایا وَلَمْ يُسِرُّوا عَلَى مَا فَعَلُوا اور بار بار وہ گناہ نہیں پھر کرنے اور بار بار وہ غلطیاں نہیں کرنیاں اور بار بار انہاں گناہاں دی طرف نہیں لبکنا او دی خلوت او دی جلوت اپنے دل دی اندر محسوس نہیں کرنی انہوں اپنے قریب نہیں آن دینا حضرات جگن دے پیر رب دے حبیب علیہ السلام نے فرمایا اے اللہ دا بندہ جیڑا جدو اللہ دی زمین تے گناہ کردہ اللہ ذوالجلال دا اے دے دل دی اندر خیال پیدا ہوندہ اللہ دا اے دے دل دی اندر احساس پیدا ہوندہ اے اللہ کو لوگ گناہاں دیا معافیاں اس انداز دے نال جدو منگدہ اللہ تو منو معاف کرنے والا ہے اللہ تو سزاواں بھی دے سکنا ہے اللہ تو معاف کرنے والا بھی ہے آمینہ دلال فرماندے نے اللہ بڑے ہی راضی ہوندے نے اللہ بڑے ہی خوش ہوندے نے اپنے فرشتیاں نو کہندے نے دیکھو نا اے میرا بندہ جے ہون میری بغاوت کردہ سی پیا جے ہون میریاں نافرمانیاں کردہ سی لیکن اے دے دل دے اندر احساس پیدا ہو گیا کہ میرا رب موجود ہے میرا داتا تے خالق تے مالک موجود ہے مینوں پکڑنے والا تے معاف کرنے والا موجود ہے فرمایا دے دل دا احساس جیڑا وے اللہ ذوالجلال دے کولو ایک واری نہیں دوسری واری نہیں تیسری واری نہیں فرمایا جدو بھی احساس لے کے رب دے سامنے معافی والا جاندہ وے اللہ ذوالجلال اے نفریسیاں نو گواہ بنا کے نو معافی کر دے جاندے اور اللہ کتنا مہربان ہے کتنا اپنے بندے دے مشفق حضرات اس بات دا احساس نہیں ہو سکتا لو یعلم الکافر ما عند اللہ من الرحمہ ما کنت من جنتہ احد لو یعلم المومن ما عند اللہ من العقوبت ما تما من جنتہ احد جگہ دے پیر فرما دینے اگر کافر نو اس بات دا پتہ چل جائے کہ اللہ ذوالجلال مہربان کتنا ہے فرمایا ہر کافر ہی کہ میں بھی جنت دے اندر جاؤں گا تے اگر مومن اس بات دا پتہ چل دے کہ جنت دے رستیاں دے اندر مشکلات کتنیاں نے مصائب کتنے نے تکلیفاں کتنیاں نے فرمایا ما تمو من جنت ہی احد کوئی بندہ جنت جان دی کوشش بھی نہ کر سکے کوئی بندہ جنت دے اندر جان واسطے سوچ بھی نہ سکے لیکن فرمایا جنت دے اندر جانا اللہ دی جنت ملی ہے تے کس طرح جگہ دے پیر رب دے حبیب علیہ السلام نے فرمایا اللہ کو لو دی رحمت دا سوال کریا کر اور اپنے گناہاں نو معافی اپنے گناہاں تے معافی منگیا کر اور گناہاں دی معافی دی وجہ تو اللہ تعالیٰ دی جنت دے دروازے کھل دینے اور جنت دے دروازے ہی نہیں کھل دے بلکہ اللہ تعالیٰ گناہاں نو نیکیاں دے اندر تبدیل کر دینے آمنہ دلال علیہ السلام بشکاش شریف دی حدیث سامنے آ گئی ہے اور تفسیر ستاری دے اندر مولانا عبدالستار دہلوی رحمت اللہ علیہ نے اس روایت نو بیان فرمایا نبی پاک علیہ السلام فرما دینے اللہ تعالیٰ نے جہنم دی اندروں ایک بندے نو باہر کڑے آوے اللہ ذوالجلال دے سامنے بندہ آیا آوے اللہ ذوالجلال فرما دینے اے دیاں غلطیاں تے دے گناہ جڑے نے اے دے سامنے پھیلائے جان اے دے سامنے رکھے جان نبی پاک علیہ السلام بیان کر دینے اے دے گناہ اے دے سامنے پھیلائے گئے نے اے دیاں غلطیاں تے گناہ اے دے سامنے رکھے گئے نے اے دیکھ دا چھوٹے چھوٹے گناہ جڑے نے
اللہ ذل جلال نے نا آپ ہی چھوٹے چھوٹے گناہاں والے صفات جڑے نے ایدے سامنے پھیلا دیتے دے سامنے رکھ دیتے نے تے آمنہ دے لال علیہ السلام فرما دے نے اے بندے دے سامنے جدو اے دے گناہ رکھے گئے نے اللہ ذل جلال فرما دے نے اے میرے بندے تو اے گناہ کیتے نے آ غلطیاں تو نو کیتیاں نے آ میریاں نافرمانیاں تو کیتیاں نے او تے کون ہے جڑا انکار کر سکے گا اے ڈردیاں کہندے ہاں یا اللہ ہو گئیاں نے اللہ اے بھی ہو گیا اللہ اے بھی ہو گیا نبی پاک علیہ السلام فرما دے نے نالے ڈردہ پیا کدرے اللہ تعالیٰ منو پھاڑی نہ لے اللہ اے دے بدلے اندر پھر جہنم دے اندر غوطے نہ دعا دے اس بات تو ڈردیاں تے دل دے اندر خیال کردہ پیا اجے تے بڑے بڑے وڈے گناہ پینے ہو سکتا اللہ نے انہوں نے پتہ ہی نہیں لگا اجے کھلے ہی نہیں اے دے چھوٹے نے چل کوئی گل نہیں قبول کر لیا وڈے دے پیچھے پے نے تے نبی پاک علیہ السلام فرما دے نے اللہ تعالیٰ جدو معاف کرن تی اندہ ہے حضرات ذرا توجہ فرما لے نبی پاک علیہ السلام فرما دے نے اے بندہ جیڑا اپنے گناہاں دا اعتراف کردہ پیا نالے دل دے اندر ڈردہ کتے وڈے نہ کھول دیتے جان کتے بڑے بڑے گناہاں والے صحیفے نہ بیان کر دیتے جان او نہ کدرے پھیلا دیتے جان او نہ دے بارے اندر میرے کو سوال نہ ہو جائے اے چھوٹے گناہاں دا اعتراف کردہ ڈردیاں اعتراف کردہ پیا نبی پاک علیہ السلام فرما دینے ادھر اللہ دی رحمت جوش جی اندر آئی فرمایا اے میرے بندے آج جڑیاں تیریاں غلطیاں نے اینا دے بدلے اندر ایک ایک گناہ دے بدلے اندر میں تینوں ایک ایک نیکی عطا کرنا تو اعتراف کر لیا تے میں تیرے ایک ایک گناہ دے بدلے اندر تینوں ایک ایک نیکی دینا تے نبی پاک علیہ السلام فرماتے نے جڑا ڈردہ سی نہ پیا کہ کتے وڈے گناہ نہ کھول جن چھیتی بول کے آندہ یا اللہ ہور بھی بڑے نے اللہ جد ہور بڑے نے اور نبی پاک علیہ السلام نے جدو روایت بیان کی تھی صحابی فرماتے نے لَقَدْ رَأَيْتُ رسول اللہ صلی اللہ علیہ وسلم ذاہقا حتی وجدت نواجدہ فرمایا اللہ دے پیغمبر اینے ہسے کہ نبی پاک علیہ السلام دیاں آخری داڑھاں بھی نظر آئیاں کہ پہلو ڈردہ سی پیا کہ دے حساب و کتاب دے اندر وہ گناہ نہ کھل جان تے جدو نیکیاں والا سودا ہون لگا تے پھر آپ ہی اندر اللہ بھی ہے یو بھی ہے اللہ اور بھی بڑے گناہ نے حضرات توجہ فرمائیے اللہ ذل جلال فرما دے نے اے میرے بندے جدو تو میرے در تے آ جائے میرے کو لا کے معافیاں مگل میں تیرے دل دے اندر احساس پیدا ہو جائے تیرے دل دے اندر سوچ پیدا ہو جائے فرمایا جدو تیرے دل دے اندر سوچ پیدا ہو جائے گی میرا خالق تے میرا مالک موجود ہے میرا داتا موجود ہے میرے کو پوچھنے والا موجود ہے پھر ہی تو گناہاں تے معافی منگے گا پھر ہی تو گناہاں تے نادم تے شرمندیاں ہوئے گا اللہ فرماتے نے اِلَّا مَن تَابَ وَآمَنَ وَعَمِلَ عَمَلًا صَالِحًا فَأُولَئِكَ يُبَدِّلُ اللَّهُ سَيِّئَاتِهِمْ حَسَنَاتٍ وَكَانَ اللَّهُ غَفُورًا رَحِيمًا فرمایا تو توبہ کرتے سینا اور معافیاں مانگ دے سینا اللہ معافیاں مانگاں گا گناہاں نو مٹا دیں گا فرمایا نہیں میں گناہاں نو مٹاواں گا نہیں اللہ جے گناہ مٹائیں گا نہیں تے پھر معافیاں دا فائدہ کی اللہ فرما دے نے میں اتنا لو بہتر سودا کراں گا اور گناہ مٹ جان گے تیرے کارڈ مک جائے گا اور جدو تو معافیاں مانگ کے نیک بن جائے گا اور نیک عمال کرنے والا بن جائے گا اچھے عمال کرنے والا بن جائے گا وَلَمْ يُسِرُّوا عَلَى مَا فَعَلُوا جڑے گناہاں تے توبہ کی تیا اونا دی طرف نہیں جائیں گا اللہ فرما دے نے گناہ مٹاواں گا نہیں بلکہ نہ گناہاں نو ایک ایک دے بدلے اندر نیکیاں اندر تبدیل کر دیاں گا کون ایسا مالک ہے جڑا ایسے سودے کرے کہ میریاں نافرمانیاں بھی کردہ جا تے میں تینوں نیکی او دے بدلے اندر فرما برداری دا سرٹیفکیٹ بھی عطا کرا حضرات دل دے اندر احساس پیدا ہون دی بات ہے اگر تیرے تے میرے دل دے اندر احساس پیدا ہو جائے اگر سوچ پیدا ہو جائے کہ ہو رہا ان والا آیا آکے کہنے لگا میں توبہ کرنی چاہنا اے بزرگ آدمی ہے اے 70-75 بلکہ 80-85 ایک کتاب دے اندر میں پڑھی 80-85 سال دا بابا ہے اور لڑکھڑاندہ ہویا آیا حضرت جی میں توبہ کرنا چاہنا میری ساری زندگی
زندگی گناہاں دے اندر گزر گئی ہے اور میں گناہاں دے اندر اس قدر اپنی زندگی گزار دیتی ہے کہ رب دا احساس پیدا نہیں ہویا اور زندگی دی شام ہندی نظر ہندی ہے میں گناہاں دے کولو نادم ہو کے توبہ کرنا چاہنا تے حضرت کہن لگے اپنے کلاس دے اندر شاگرد بیٹھے نے انہاں دیکھیا اے جڑے بچے پڑھن والے آئے نے انہاں دی زبان بھی چلدی ہے انہاں دے حافظہ بھی ٹھیک ہے اے بابے اور یہ کی یاد کرن گے تے کادی توبہ کرن گے اے نہ تے تہجد ویلے اللہ دے سامنے کھڑے ہی ہو سکدے نے نہ اے کو دعا یاد کر سکدے نے نہ انہاں نوں نماز دی تصحیح کراواں گا اے الفاظ یاد کر سکن گے تے حضرت صاحب کہنے لگے بابا جی تسی بڑے لیٹ آئے جملہ سنیا جے ذرا حضرت کہنے لگے بابا جی تسی بڑی لیٹ آئے ہو تو انہوں کی پڑھائیے کی دسیے تے بابے ہوری اکھاں ڈول پئیاں اکھاں دے وچوں شمشم آنسو نکل آئے اے آکھن لگے حضرت جی لیٹ نہیں جے آیا اور لیٹ تے ہوندا جدی اللہ دا فرشتہ آ جائے اور لیٹ تے ہوندا جدو جان حلق تے آ جاندی ہے میں لیٹ نہیں ہویا میں رب کول امید لے کے آیا ہاں اور امید واسطے تواڈے کول آیا کوئی لفظ دیو نا جدے نال میں اپنے رب نو پکاراں کراں میں اپنے رب نو بلاواں کراں میں اپنے رب نو یاد کراں مینوں دسو تے صحیح نا کیڑے او ویلے نے جنہاں ویلیاں دے اندر سفید داڑیاں والیاں نو رب معاف کر داوے اور کیڑے ویلے نے جڑے پچھلے ویلیاں دے اندر آ کے اپنے رب دے کولوں اپنے گناہاں دیاں معافیاں منگدے نے رب معاف کردا ہے حضرات جدو امید ود جاندی ہے اللہ دی رحمت اس بندے تے ہو جاندی ہے جدو سمجھ آ جاندی ہے فکر ہو جاندی ہے اللہ تعالیٰ پھر او دے واسطے بخشش دے رستے کھول دیندا وے اور نجات دے رستیاں نو آسان کر دیندا ہے اس واسطے ویرا تو بھی آیا کرنا اپنے رب دے دروازے تے آیا کر اور میرے نوجوان ویرا اے پتہ کوئی نہیں زندگی کدو ختم ہو جائے گی اگلا رمضان بابے ویکھن نوجوان دے اندروں اور کئی جوان جڑے نے دے تو محروم ہو جان اور بزرگ دیکھن تے جوان جڑے نے دنیا تے نہ ہوول اور جوان دیکھن تے بزرگ نہ ہوول اس واسطے مینوں تے تینوں اپنے دل دے اندر احساس پیدا کرنا چاہیے اپنے رب دے کول التجا کریا کر او دے کولوں معافیاں منگیا کر اور انہوں آکیا کر اور تیرے بوئے آکے اللہ رو لین دے اور کالا عمل نامہ جوان تھی تو لین دے اللہ ساڑے سارے دے گناہاں نو معاف فرما اللہ ساڑے سارے دیاں غلطیاں نو معاف فرما اللہ چھوٹے بڑے گناہاں نو معاف کر کے مولا کریم سانو پیغمبر علیہ السلام دا ساتھ نصیب فرما اور تیرے بوئے آکے اللہ رو لین دے اور کالا عمل نامہ جوان تھی تو لین دے اور جڑے بوئے جاما پاپی اگو پولے واج دے پڑھ لو مارو مارو پیر خانے گج دے اور منو اپنے ہی بوئے دے کھلو لین دے کالا عمل نامہ جوان تھی تو لین دے اے ٹھیک بات تیرے بوئے دے میں پھاپدا نہیں اور جڑا سجدہ تینو لائے گا او میرا سجدہ نہیں اور فضلوں چڑکی نہ مودہ سدھا ہو لین دے کالا عمل نامہ جوان تھی تو لین دے اور تیرا بوا چھڑ کتے جاواں میرے خالقہ انہوں آکھیا کر اور تیرا بوا چھڑ کتے جاواں میرے خالقہ اور میرا کون تیرے باجو میرے سچے مالکہ اور تیرا بوا چھڑ کتے جاواں میرے خالقہ میرا کون تیرے باجو میرے سچے مالکہ اور فضلوں چڑکی نہ لاگ گئی ہو لین دے کالا عمل نامہ جوان تھی تو لین دے حضرات ایام جڑے نے انہاں نے گزر جانا اور بڑی تیزی دے نال جس رہے دن گزر دینے پہ میری تے تیری زندگی دے ایام بھی کم ہوندے جا رہے نے پتہ کوئی نہیں کسے نو طاقت قدرت نہیں اس بات دے اندر کہ زندگی کدو ختم ہو جائے گی اللہ دی طرفوں کدو پیغام آ جائے گا اس ویلے دی آن تو پہلے پہلے اپنے رب دے کولو معافیاں والے کلم جڑے نے اے پھروالا احساس پیدا
کر لے, سوچ پیدا کر لے, اللہ میرے ورگا گنہگار کوئی نہیں, اللہ تیرے ورگا بخششنہار کوئی نہیں. بخششنہارا تیری رحمت دے دروازے ہر ویلے کھلے نے, اور اس مقدس ایام دے اندر تے ویسے ہی کھلے نے. اللہ میں معافیاں دا امیدوار تے طلبگار, معافیاں چاہنا اللہ دے فضل و کرم دے نال. جدو تیرے دل دے اندر سوچ تے احساس تے سمجھ آ جائے گی اللہ تعالیٰ دی طرفوں, پھر معافیاں دے تینوں اللہ سرٹیفکیٹ بھی عطا کرے گا, اور صرف سرٹیفکیٹ ہی عطا نہیں کرے گا بلکہ تینوں ایسا بنا دے گا جس طرح اللہ تعالیٰ نو تو پسند ہوئے. آخری حدیث یاد آ گئی ہے میں, بات مکاندے نبی پاک علیہ السلام نے فرمایا, حدیث قدسی ہے, اللہ نے دو قسمیں اٹھائیاں, وعزتی وجلالی, مینوں میری عزت دی قسم, مینوں میری جلال دی قسم. فرمایا دو قسمیں اٹھا کے حدیث قدسی, فرمایا ایک بندہ چنگے کم کردا رہندا, پھر ایسے کم کردا کہ جڑے اللہ نو ناپسند ہوندے, اچھائیاں کردیاں برائی دی طرف چلا جاندا, ایسے کم کردا جڑے اللہ نو ناپسند ہوندے نے, تے اللہ فرماندے نے پھر میں او دی زندگی انج دی بنا دینا جیڑی اونوں ناپسند ہوندی. یعنی اونوں پریشانیاں, تکلیفاں, مشکلاں, کاروباری گھاٹے, گھراں دے اندر لڑائیاں. فرمایا ایک بندہ ہوے دو قسمیں اٹھائیاں, اور حدیث قدسی ہے, یعنی حدیث قدسی انہوں کہندے جڑا خود رب ذوالجلال فرما رہے, قرآن نہیں ہوندا لیکن حدیث ہوندی ہے, انہوں حدیث قدسی کیا جاندا ہے. اللہ خود فرما رہے نے کہ ایک بندہ برے کام کردا رہندا, حتیٰ انہوں احساس پیدا ہوندا ہے, انہوں سوچ آندی ہے, انہوں سمجھ آ جاندی, اللہ مینوں ہن سمجھ آ گئی, معاف کر دے. معافی منگن تو بعد وَلَمْ يُسِرُّ عَلَىٰ مَا فَعَلُوا دے پابند ہو کے پھر نیکی دے رستے تے لگ جاندا ہے, ایسے کام کردا ہے جڑے مینوں پسند ہوندے نے, ایسی زندگی گزاردا ہے جڑی مینوں پسند ہوندی ہے, تے اللہ فرماندے نے پھر میں او دی زندگی ایویں دی بنا دینا جویں اونوں پسند ہوندی. کتنا پیارا سودا ہے. اس واسطے انہاں دناں دے اندر نالے تے اللہ کولوں معافیاں منگیے, اور نالے ایسی زندگی گزاریے جڑی اللہ نو پسند ہوئے. جدو اللہ دی پسندی زندگی گزاراں گے اللہ ساڈی زندگی ساڈی پسندی بنا دے گا. اگر ایسی زندگی گزاراں گے جڑی اللہ نو پسند نہیں, پھر ساڈی زندگی ایسی بن جائے گی جڑی سانو پسند نہیں. اللہ کو دعائے ہے اللہ تعالیٰ صحیح معنی دے اندر کتاب و سنت نو سمجھ کے اے دے نال محبت کر کے اے دے تے عمل کرنے دی توفیق عطا فرمائے. وآخر دعوانا ان الحمد للہ رب العالمین.